سرور عالم نے فرمایا کہ اللہ اپنی شان دے لائے کہ اس رات پہلے آسمان تے تشریف لے آندے اور طلوع فجر تک رب تعالیٰ اعلان فرماندا ہے کوئی مانگنے والا اج ہے کوئی اولاد منگے میں عطا کراں کوئی دولت منگے میں عطا کراں کوئی کاروبار منگے میں عطا کراں اس رات جو منگے اللہ نو عطا فرما دے دے گرامی قدر حضرات پتہ لگیا کہ یہ رات ایک تے جاگن دی رات ہے ایک منگن دی رات ہے ایک توبہ دی رات ہے اس رات اللہ کریم اپنی بخش دے دروازے کھول دے دے گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم دی حدیث تو بھی ثابت ہو گیا اور قرآن مجید فرقان حمید بچ اللہ کریم دے فرمان تو بھی ثابت ہو گیا کہ شب برات کوئی خاص رات ہے اس رات کرنا کیے ویسے تے انسان ساری زندگی دیا راتاں سو کے گزار دے نا اللہ فرماتا ہے ساری زندگی دیا راتاں اپنی مرضی نال گزارن والے ایک رات کدے میری مرضی دی گزار میری رحمت دیمن واسطے تیار ہے کوئی مانگن والا میں انہوں عطا کراں یہ رات سون دی رات نہیں یہ رات جاگن دی رات ہے گرامی قدر حضرات ایک منٹ دے اندر دنیا دے تقریباً 100 تو زیادہ لوگ 1000 تو زیادہ لوگ مر جاندے 24 گھنٹیاں دے اندر ایک دن دے اندر 1 لاکھ تو زیادہ بلکہ کئی لاکھ تو زیادہ انسان 24 گھنٹے چ مر جاندے حالانکہ انہوں نے یقین نہیں ہوندہ کہ اسا مر جانا شب برات انسان دی موت دا پروانہ اگر انہیں سال چ مر جانا ہے تے فرشتے اندے سپرد کر دیتا جانا ہے انسان